فرشتوں کے سلام آئے، وہ دنیا میں خدا کا آخری لے کر پیام آئے۔ شان نبی جی اللہ اللہ، پیارے نبی جی اللہ اللہ۔ وہ روز حشر میں جب نفس نفسی کا سما ہوگا، وہ روز حشر میں جب نفس نفسی کا سما ہوگا، وہاں وہ کام آئیں گے جہاں کوئی کام نہ آئے۔ وہ دنیا میں خدا کا آخری لے کر پیام آئے۔ شان نبی جی اللہ اللہ، پیارے نبی جی اللہ اللہ۔ صحابہ کی شان میں دو چار اشعار بیان۔ قرآن بھی گواہیاں دیتیاں، قرآن بھی گواہیاں دیتیاں، جیو نہ وفادارا دیاں۔ قرآن بھی گواہیاں دیتیاں، جیو نہ وفادارا دیاں۔ شان بہوچیاں ہیں نبی دے یاراں دیاں۔ تو کلمات قرآن ویکھی کر کے ذرا دھیان ویکھی، تو کر کے ذرا دھیان ویکھی۔ اے سب قربانیاں ہیں، اے سب قربانیاں ہیں، او نشہ سواراں دیاں۔ سب قربانیاں ہیں، او نشہ سواراں دیاں۔ او شان بہوچیاں ہیں نبی دے یاراں دیاں۔ صحابہ با کمال سارے نبی دے نال نال سارے، نبی دے نال نال سارے۔ تو بن صدیق عمر دا نوکر، تو بن عثمان حیدر دا نوکر، تو بن عثمان حیدر دا نوکر۔ او کافرانو نہیں بھولیاں، او کافرانو نہیں بھولیاں، او مارا تلواراں دیاں۔ او کافرانو نہیں بھولیاں، او مارا تلواراں دیاں۔ او شان بہوچیاں ہیں نبی دے یاراں دیاں۔ صحابہ با کمال سارے نبی دے نال نال سارے، نبی دے نال نال سارے۔ صحابہ ہر جگہ چا گئے، علم اسلام دال را گئے، علم اسلام دال را گئے۔ او کافرانو نہیں بھولیاں، او کافرانو نہیں بھولیاں، او مارا تلواراں دیاں۔ او کافرانو نہیں بھولیاں، او مارا تلواراں دیاں۔ او شان بہوچیاں ہیں نبی